مولائے کائنات سیدنا علی المرتضیٰ شیر خدا کرم اللہ وجہ الکریم، آپ کی ایک کرامت ہے، آپ کا ایک کمال ہے، آپ کا فرمان ہے۔ آپ نے فرمایا کہ میں جس وقت گھوڑے تے سوار ہونا وا اور میں ایک جڑا پاؤں ہے وہ رکاب دے وچ رکھ کے قرآن شروع کرنا وا اور دوسری رکاب وچ پاؤں پہنچن تو پہلے میں قرآن پڑھ لینا۔ یہ مولا علی دی شان ہے۔ قرآن پڑھن تے بھی کوئی ٹائم لگتا ہے نا، تو ساڈی عقل وچ یہ گل نہیں آ سکتی، ساڈی سمجھ وچ نہیں آ سکتی بھی مولا علی علیہ السلام قرآن اتنی دیر وچ کیویں پڑھ لیندے نے۔ لیکن انہوں نے فرمایا کہ میں پڑھ لینا تو پڑھ لیندے نے، سانو مننا پائے گا کہ وہ پڑھ لیندے نے۔ تو اگر علی دی شان اتنی ہے تو نبی دی شان کتنی ہوے گی؟ اگر نبی دا غلام جو کہ شہر دا دروازہ ہے، جو حکمت دا باب ہے، جو حضور دا بھائی ہے، حضور دا نور ہے اور حضور دا غلام ہے، ان دی اتنی شان ہے تو حضور دی اپنی کتنی شان ہوئے گی؟ اور اللہ تعالیٰ نے انہاں دے واسطے کس طرح سارا جو نظام کائنات ہے اس نو اپنے قبضہ وچ رکھ لیا ہوئے گا۔ فرمایا گیا کہ حضور دا جو معراج ہے اس دا جڑا سفر ہے دنیا والیاں دے واسطے تو تھوڑا جا ہے، لیکن حضور دے واسطے وہ بہت زیادہ ہے۔ ادھر اللہ تعالیٰ نے ہر شے کھول دیتی سی اور ادھر ہر شے نو روک دیتا سی، ادھر وقت اتھے ہی رکیا رہا ہے اور ادھر وقت جاری رہا ہے، سفر جاری رہا ہے، ملاقات جاری رہی ہے، شرف جاری رہا ہے اور خالق نے اپنے محبوب نو نوازیا ہے۔